سنان لگا گل عمران خان ایاک نعبد و ایاک نستعین تیری ہی عبادت کرنے تیرے کولوں ہی مدد منگنے جیڑا او دی اس گل دا انکار کرے او بھی بندہ شندہ کوئی نہیں پاویں اپنے آپ نو جڈا بندہ سمجھے۔ نمبر 2 جتھے سارے جہان دے پاکستان کی پورے اسلامی ملکاں دے بادشاہ کٹھے ہوئے انہیں جا کے اتھے نبی علیہ السلام دی گل کی تھی جیڑا او دی اس گل دا انکار کرے قسم خدا دی مسلمان نہیں۔ 2 گلاں ہو گئیاں اگلی گل سن دھیان نال سنیا جے او تفسیراں پہ پڑھدا جیلے بیٹھ کے جدوں نے رہا ہونا مینوں شک ہے انہیں رائے ونڈ جمعہ پڑھا ہاں کسے پلیکھے جنا رہا جے وہ بھی قسمیں نکتے نوٹ کری جدا پینسل کاپی ہو دے اوتے قاری ہاشم صاحب انہیں کاپی پینسل رکھی ہے وہ بھی جناب نکتے نوٹ پیا کردا ہے وہ بھی نشانیاں پیا لاندا ہے۔ گل جڑی تانوں دسنا چاہنا جیڑا چنگی گل کرے او دی گل نوں چنگی آکھیا کرو، جیڑا بندہ غلط گل کرے